الجليل الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله صلاة وسلاما عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الأحوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم. اللہ تبارک و تعالی جل شانہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ دی حمد و ثنا اور حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد گرامی قدر حضرات، اندر کلین پئی ہو پیچھے بچھا ہو صاف ٹھنڈی ہوندی بڑی کلین اندر ایک پئی میرے خیال ہے. واجب الاحترام ناظرین و سامعین کرام، قرآن مجید فرقان حمید دی دو آیات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. ان آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے علماء دی عظمت، شان اور مقام نو بیان فرمایا ہے. اور یقیناً
علماء کرام دیاں بڑیاں عظمتاں اور شاناں نے قرآن مجید دیاں متعدد بیسیوں آیات طیبات دے اندر اللہ تعالی نے علماء دی عظمت اور شان نو بیان فرمایا ہے۔ ارشاد فرمایا کہ بے شک او لوگ جڑے اللہ تو ڈردے نے، اللہ دے بندیاں دے وچوں او علماء نے، یعنی علماء دے اندر جڑا حقیقی سچا اور سچا عالم دین ہوئے، اس دے اندر خوف خدا ضرور ہوندا ہے، اور عام لوگاں دی بنسبت وہ اللہ تو زیادہ ڈردا ہے، کیونکہ عام لوگ تے قرآن و حدیث اور خوف خدا تو اتنے واقف نہیں ہوندے جتنا کہ عالم دین واقف ہوندا ہے۔ اس دے اوپر عمل پیرا ہونا اور جذبہ خوف خدا دے اندر سرشار رہنا ایک عالم دین دی صفت ہے۔ دوسرے مقام تے ارشاد فرمایا، اللہ فرماندا ہے هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، فرمایا کہ اے پیارے محبوب انہاں نو فرما دیو کہ عالم اور جاہل کدی برابر نہیں ہو سکتے۔ عالم نو بے شمار صوفیاں دے اوپر، عبادت گزاراں دے اوپر فضیلت حاصل ہے۔ حضور نے فرمایا فضل العالم علی العابد کفضلی علی ادناکم، حضور نے فرمایا ایک ہندے عبادت گزار نیک بندہ اللہ اللہ کرن والا، فرمایا او دے نالوں عالم دی شان اتنی زیادہ ہوندی ہے جویں اے میرے صحابہ تواڈے وچوں میری شان سب تو زیادہ ہے، انجے عبادت گزاراں دے وچوں عالم دی شان سب تو زیادہ۔ تو الغرض اے بڑیاں حدیثاں نے اس دے اوپر علماء نے باقاعدہ طور تے بڑیاں کتاباں تحریر کیتیاں گئیاں علماء دی عظمت اور شان دے مختلف پہلو نے۔ قرآن گواہ ہے، حدیثاں گواہ نے، تاریخ گواہ ہے، علماء ساڈے محسن نے، علماء دے ذریعے ساڈی زندگی دے اندر روشنی ہے، علماء سانو دین سکھاندے نے، علماء دے ذریعے سانو اسلام دا پتہ چلدا ہے، علماء دے ذریعے سانو قرآن دے مطالب و مفاہیم دا پتہ چلدا ہے، علماء دے ذریعے سانو حدیث رسول دا پتہ چلدا ہے۔ الغرض ایک انسان دی ساری زندگی ہی عالم دین دی مرہون منت ہے کہ پیدا ہون تو لے کے قبر دے اندر جان تک انسان ایک عالم دین دا محتاج ہوندا ہے۔ اگر سوچے سمجھے اور غور و فکر کرے تے، اور قیامت دیاں نشانیاں دے وچوں حضور نے ایک نشانی یہ بیان فرمائی، حضور نے فرمایا جدوں قیامت قریب آئے گی تے علم دین اٹھا لیا جائے گا، دنیا تو دین دا علم ختم ہو جائے گا،
صحابہ کرام رضی اللہ تعالی عنہم نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم کس طرح اٹھایا جائے گا؟ حضور نے فرمایا علماء فوت ہو جان گے، جویں جویں علماء فوت ہوندے جان گے انجے انجے علم دین ختم ہوندا چلا جائے گا۔ گزشتہ چند سالاں دے اندر ساڈا اہل سنت و جماعت دا بڑا ہی نقصان ہویا، بڑے بڑے جید علماء دنیا تو پردہ کر گئے، جنہ دا بڑا مقام مرتبہ اور بڑا روب اور دبدبہ اور بڑی علمی وجاہت سی، علم دے سمندر سن، جنہ دیاں دین اسلام اور مسلک اہل سنت واسطے بڑیاں خدمات سن، ایسے علماء حضرات دنیا تو پردہ فرما گئے، اور انہاں دے وچوں ہی ایک عظیم ہستی اور عظیم عالم دین اور عظیم مناظر اسلام مفسر قرآن شیخ القرآن والحدیث، سینکڑوں بلکہ ہزاروں علماء دے استاذ گرامی، عاشق رسول، پیر طریقت، رہبر شریعت، استاذ العلماء و استاذ المکرم، محسن اہل سنت، شیر اہل سنت، اور صحیح معنی دے اندر وقار اور پہچان اہل سنت۔ میری مراد میرے استاذ محترم حضرت علامہ پروفیسر محمد سعید احمد اسعد رحمت اللہ تعالی علیہ پرسوں 11 تاریخ نو آپ دنیا تو پردہ فرما گئے، اور اہل سنت و جماعت دا بہت بڑا نقصان ہویا۔ اہل سنت نو انہاں دی بڑی سپورٹ سی، علمی اور روحانی بڑا سہارا سن۔ استاذ محترم اہل سنت و جماعت دا نصف صدی یعنی 50 سال دے قریب انہاں نے دین دی اور سنیت دی خدمت کی تھی۔ سینکڑوں علماء تیار کیتے جڑے ملک دے اندر بیرون ملک دین دی خدمت کر رہے نے۔ عالی شان مدرسہ، عالی شان مسجد، بچیاں دی تعلیم دا سلسلہ، ملک اور بیرون ملک دے اندر خطابات دا سلسلہ، اور کتنے ہی لوگاں دے ایمان بچائے انہوں نے۔ اتنی بڑی ہستی اور اتنا بڑا نام سی علامہ محمد سعید احمد اسد رحمت اللہ تعالی علیہ، جو کہ صاحبزادے سن خوشبو رسول حضرت قبلہ مفتی محمد امین صاحب رحمت اللہ تعالی علیہ دے، اور حضرت صاحب قبلہ بھی ولی کامل، عاشق رسول اور فنا فی الرسول دے مقام تے فائز سن، جنہ نے قبلہ مفتی محمد امین صاحب رحمت اللہ علیہ نے اپنی زندگی دے اندر ہزاراں لوگاں نو رسول اللہ دا عاشق بنایا، ہزاراں لوگاں نو رسول اللہ دا غلام بنایا،
ہزاراں لوگاں دیاں زباناں دے اوپر درود و سلام دو جاری کیتا، ہزاراں لوگاں دیاں ہتھاں دے اندر تسبیح پڑھا کے تے حضور دے درود تے لا دیتا، اور جنہ دیاں کتاباں البرہان، آب کوثر حضور دی بارگاہ وچ قبولیت حاصل کرتیاں، اور جو کہ شاگرد اور فیض یافتہ سن حضور محدث اعظم پاکستان مولانا محمد سردار احمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ فیصل آبادی، انہاں دے قابل شاگرد سن قبلہ حضرت صاحب، اور انہاں دے صاحبزادے سن استاد محترم علامہ محمد سعید احمد اسد صاحب رحمۃ اللہ تعالی علیہ۔ اور ہر میدان دے اندر اللہ تعالیٰ نے انہاں نو ید طولہ عطا فرمایا، علمی روب اور علمی دبدبہ اور باروب شخصیت دے مالک سن۔ کئی ایک کتاباں چھوٹیاں بڑیاں تصنیف فرمائیاں، مثلا مسئلہ ایصال ثواب ایک کتاب ہے، شرک اور اس کی حقیقت ایک کتاب ہے رسالہ ٹائپ، بدعت اور اس کی حقیقت رسالہ ٹائپ ہے، صحابہ کا نعرہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چند صفحات دا رسالہ ہے، اختیارات مصطفیٰ آپ دی ایک کتاب ہے، ندائے یا رسول اللہ مع تفسیر من دون اللہ آپ دی ایک کتاب ہے، وہابیت اور بریلیت آپ دی ایک کتاب ہے، اور قرآن مجید فرقان حمید دی تفسیر جس دیاں 2 جلداں چھپ کے آ چکیاں نے، تفسیر نور الامین، بہت اچھی پیاری اور جامع تفسیر ہے قرآن مجید فرقان حمید دی، یعنی قرآن دی خدمت، اسلام دی خدمت، اہل سنت و جماعت دی خدمت، یہ آپ دا خاصہ رہا ہے۔ بے پناہ صلاحیتاں دے مالک سن، اور چونکہ غالباً 3.5-4 سال مینوں آپ دے کل گزارن دا شرف حاصل ہویا شاگردی دے اندر، بڑی محبت فرمانی، بڑی شفقت فرمانی طالب علماں دے نال، اساتذہ کرام ہوندے سن پڑھان والے، کدی کدی دل کرنا تے خود ہی آ کے پڑھان لگ پینا، اور بہت کچھ آپ دے کولوں سکھن نو ملیا۔ آپ دی زندگی دا احاطہ کرنا تے تھوڑے جے وقت دے اندر بڑی مشکل بات ہے، لیکن چند جو کچھ میں ویکھیا وہ عرض کراں گا۔ کیوں؟ اس واسطے کہ اپنے اکابرین نو یاد رکھنا چاہیے، اپنے بزرگاں نو یاد رکھنا چاہیے۔ او انہاں مولویاں یا پیراں وچوں نہیں سن جنہاں کوٹھیاں، بنگلے تے مربے تے عالی شان گڈیاں بنائیاں، نہ سادہ جہا مکان سی، او دے وچ زندگی بسر کیتی ہے، کوئی کوٹھی نہیں سی، کوئی بنگلہ نہیں سی۔ چونکہ جدو میں پڑھدا سا چونکہ چھوٹا جہا سا، پھر میرا گھر بھی جان دی اجازت مینوں ہوندی سی، تو کوئی شاہانہ زندگی نہیں بسر کیتی، سادی زندگی بسر کیتی ہے، اور اپنے عالمانہ وقار نو کدی انہوں نے مجروح نہیں ہون دیتا۔ ہن بھی جس جگہ تے آپ رہ سن او تو باہروں پلستر بھی کوئی نہیں سی،
جو کچھ کمایا ہے اس نو مدرسے تے دین تے طالب علماں تے خرچ کیتا ہے. اپنی انہوں نے جائیداداں بنان دی کوشش نہیں کیتی، انہوں نے دین دی خدمت کرن دی کوشش کیتی ہے. اور ایو جائی ہوندے نے صحیح پیر کامل. پیراں اور عالماں دے اندر بڑا فرق ہوندا. یاد رکھو پیر کدی بھی کسی عالم دین دا مقابلہ، پیر دی شان تے کچھ بھی نہیں عالم دین دی شان اگے. یہ ساڈی جہالت ہے، تہاڈی نہیں، ساڈی آس جڑے بیان کرن والے ہیں. ٹھیک ہے نا، اسی کدی علماء دی شان نو بیان ہی نہیں کیتا، لوگوں نو دسیا ہی نہیں کہ عالم دین دا مقام کی ہوندا ہے. پیران دی شان تے کچھ بھی نہیں عالم دین دی شان دے اندر مقابلے چ. اتنی اللہ تعالیٰ نے ایک حقیقی عالم دین و عظمت اور شان بیان عطا فرمائی ہے. مثلا ایک اشارہ میں کر دینا، ساڈے مولوی حضرات بیان کرتے نے کہ جی حضرت سلیمان علیہ السلام دی امت وچوں ایک ولی سی تے انہوں نے آصف بن برخیہ انہوں نے آنکھ جمجن تو پہلے تخت لے آندہ سی. ملکہ بلقیس دا گل بڑی مشہور ہے، میں اشارہ کرنا چاہ رہا ہوں. تے او جی بڑے صوفی سن تے بڑے ولی کامل سن. حالانکہ قرآن ایک کہندا ہے کہ وہ عالم سن. سورہ نمل ایک کہندی ہے کہ او زبور دے عالم سن. کدے بھی قرآن چنن واسطے صوفی یا عبادت گزار یا پیر دا لفظ استعمال نہیں ہویا. عالم دا لفظ اللہ فرماندا ہے اسی انہاں نو زبور دا کچھ علم عطا فرمایا سی. زبور شریف دا کچھ علم، پورا نہیں، زبور دا کچھ علم اللہ فرماندا ہے ایسا آصف بن برخیہ نو عطا فرمایا سی، جنہاں نے او تخت لیاندا سی ملکہ بلقیس دا. تے جڑا زبور دا کچھ عالم ہوئے جی او دا اے مقام ہے، تے جڑا قرآن دا عالم ہوئے گا او دا کی مقام ہے. کیونکہ قرآن دی شان بھی زبور نالوں زیادہ ہے اور امت محمدی دی شان امت سلیمان نالوں زیادہ ہے. لیکن ساڈے خطیب حضرات جڑے نے جڑی بات عالم شین دین دی شان وچ ہوندی ہے انہوں بھی پڑھ کے صوفیاں تے فٹ کیتی بیٹھے ہوندے نے. کئی اپنے پیراں نوں راضی کرن واسطے تے کئی حضرات دا کام ہوندا ہے بدال دوجی کرسی تے کرماڑا پیر بیٹھا ہوندا ہے انہوں بھی غوث پاک بننا ہوندا، تھلے کھلاریے تے مرید پیسے نہیں دیندے. ٹھیک ہے نا جی. وہ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمۃ اللہ علیہ فرماندے سن اگے ولی رب بنیندا ہونا سی بنیندے. وہ لوگوں نے پوچھا جو کیوں؟ فرمایا ساڈے نال جو کرسی تے بیٹھے ہوندے جنوں دل کریے اسی غوث پاک دا پوترا بنا چھڈیدا ہے، مرد کلندر بنا چھڈیدا ہے، پیر طریقت، رہبر شریعت، شہزادہ غوث الورا، فلاں فلاں لقب دین والے تے اسی ہوندے باویں او داڑھی بھی مون ہوے. تو ساڈی کمیاں دے وچوں ایک کمی یہ بھی ہے کہ وارثان منبر و محراب نے کدی علماء دی عظمت اور شان کو عوام دے سامنے رکھیا ہی نہیں، اور علماء دی قدر و قیمت اور انہاں دی عزت اور تعظیم کرنا عوام الناس کو سکھایا ہی نہیں. عالم دین ویکھو سر تے امامہ یا ٹوپی ہوئے گی، سنت دے مطابق داڑھی شریف ہوئے گی، سنت دے مطابق لباس صاف ستھرا سادہ ہوئے گا تے عوام اکھلو جی یہ تو مولوی ہے. دوجی طرف ایک بندہ جے صرف لنگوٹی ہے میں گیٹھے دی پائی ہونی ہے تو اندے جا کے گوڈے پیش مجا جنہوں سال ہو گیا ناتا بھی کائی نہیں، منہ تے سنت رسول بھی کوئی نہیں، سر تے ٹوپی پگڑی امامہ بھی کوئی نہیں، بالکل جانوراں دے نال دا اس لگا. تے ساڈی قوم نے جا کے ان دے ہاتھ پیر چٹن لگ پاਉਣਾ ہے تے جڑا سر تو پیراں تے شریعت دا پابند ہے اون دے نیڑے نہیں جانا. کیوں؟ اساں لوگاں نوں شعور ہی نہیں دیتا کہ علماء دی عزت بھی کرنی ہے، علماء دا احترام بھی کرنا ہے، علماء دا کچھ مقام اور مرتبہ بھی ہوندا ہے. سوچن والی بات ہے کہ ایک طرف ایک پیر ہے انہیں آستانہ بنا چھڑیا بہت بڑا، کوٹھی بنا چھڑی بہت بڑی، تے ایک پاس ایک عالم دین نے انہیں اپنا کچھ بھی نہیں بنایا تو اڑیاں بچیاں واسطے مدرسہ بنا چھڑیا کہ اتنے ساڈے مسلماناں دے بچے پڑھن. تے ایمان نال دسو تواڈے محسن او پیر صاحب نے یا عالم دین جن نے تواڈے بچیاں نو قرآن پڑھایا؟
اگلے دن ایک بندے کا پتہ لگ بندہ کہنے لگا جی کہ اگلے دن میں پیر صاحب کو گیا، پیر دا میں نام نہیں لینا کیونکہ مریداں دا میرے مسیتی میں باہر کوئی نہیں نکلن دینا، کیونکہ ساڈی قوم تے نبی نو نہیں مندی جویں پیر نو مندی۔ آکھن لگا جی اگلے دن پیر صاحب کو گیا تے ایک بکری دے آیا، مڑ دوجی ویر گیا تے 15,000 روپیہ پیر صاحب نو دیا۔ میں کہا کس واسطے؟ جی ویسے پیراں دی خدمت کر آیا۔ میں کہا کوئی انہاں بچے نو قرآن پڑھائے؟ آکھے جی کائی نہ۔ تینوں پڑھایا؟ نہ کہ جی کوئی نہ۔ اللہ میں کہے دس تیرے بچیاں نو قرآن کیا پڑھایا؟ کہ جی پنڈ دے مولوی صاحب۔ میں کہا کدی انہیں بھی کچھ دتی ہے؟ کہ جی نہیں، لعنت ہے۔ میں کہا مڑ تیرے اوپر کہ جن دے زندگی مگر تینوں 50 سال ہو گئے نے، 30 سال ہو گئے نے یا 20 سال ہو گئے نماز پڑھ دیاں، ان دی خدمت کرنے لگا تینوں موت پوندی پئی ہے۔ جن نے تیرے بچیاں نو مسلمان کیتا ہے، قرآن پڑھایا ہے، نماز پڑھائی ہے، کلمے یاد کرائے نے، ان دی خدمت تیرے کو نہیں ہوندی۔ سمجھ آئی نا؟ تو جڑا 6 مہینے پیچھے ہوندا تیری ماج بکری کھول کے لے کے بھاگ جاندا، تو موڑ دے دین بھی ٹریا ہے۔ ترجیحات ساڈیاں غلط، جتے خدمت کرنی چاہیے اوتھے نہیں کرنی۔ بھائیو اس بات کو یاد رکھو، علماء و حضرات نے کہ ایک تو ہندن خطیب چھوٹ پگڑیے جائے میں انہاں دی میں گل نہیں کر رہا، سمجھ آئی نا؟ انہاں دے قابو تسی صحیح آئے، ایک ہندے نے صحیح مانیا جڑا عالم دین ہوئے، میں انہاں دی گل کر رہا۔ تے عالم دین ہوندے نے کہ جنہاں نے اپنا گھر بار بھی کوئی نہیں بنایا ہوندا اور اپنی جمع پونجی لگا کے تے مدرسے بنا کے تے تواڈیاں بچیاں نو فری تعلیم دے رہے ہیں۔ حافظ قرآن بنا چھڑنا، عالم دین بنا چھڑنا، فیس کوئی نہ لینا۔ اسی عالم دین دا یہ احسان لا سکتے ہیں ایسا ہی وہی، حالانکہ ساڈے بچے سکولاں بھی پڑھتے ہیں، 1000 2 3 5 ہزار روپیہ فیس دینے ہاں، تے وہی بچے ساڈے مدرسے پڑھ رہے ہوندے تے اسی کدی جناب مدرسے نو 200 400 نہیں دینا۔ تو ساڈیاں یہ بھی نال نال مرض کردا جاواں، یہ چیزاں اپنے وچوں سانو ختم کرنیاں چاہیے نے۔ سمجھ آئی نا؟ عالم دین او بیڑے آؤ جن نے تہاڈی مسجد آباد کیتی ہوئی ہے، سمجھ آئی نا؟ جن نے تانوں قرآن پڑھایا ہے، جن نے تانوں حدیثاں دسیاں نے، جن نے تہاڈے بچیاں نو سنواریا ہے، او جتھوں جتھوں دے بھی حضرات بیٹھے ہو خدمت انہاں دی کیتی کرو، ٹھیک ہے نا؟ اے تہاڈی خدمت اور عزت اور احترام دے زیادہ حقدار نے۔ چھے جائے کہ پیر صاحب جنہاں دے سال پیچھے جا کے تسی کتیاں نو ہاتھ لا کے چوم کے آ جانا، آپ اس نیڑے نہیں ہونا، پرا رہو جی پرا رہو، کرونا ہے ساڈے ہاتھ نے، ایویں گل ہے یا کوئی نہ؟ آپ پیراں کو جاندے ہو تانوں سلام نہیں لین دیندے، چیلے انہاں کھلارے اندر جڑے اول کے ہو بعد پرا جا کے لگا ہوندا، تو جے کوئی پیسے والا آ جاوے تے او راہ ہوندا پیر آپ توڑ لگ جائے۔ میں اپنی اکھاں نال ویکھیا، سمجھ آئی نا؟ غریب مرید نو سلام نہیں لین دینا، تے جے لینا بھی ہے نا تے پیر نے ہاتھ نہ ہاتھ نہیں لینا، گوڈے نو ہاتھ لاؤ۔ میں غلط بیان نہیں کر رہا، گوڈے نو ہاتھ لاؤ پیر صاحب دیا۔ تو جس نے قرآن پڑھا کے، حدیث پڑھا کے، نمازاں پڑھا کے اتنی خدمت کر دیتی ہو، نکھڑا ہے مولوی صاحب تے ایویں ہوئے، سمجھ آئی نا جی؟ ان دنوں جناب میں نہیں بول چال رکھنی، انہیں فلانے میری گل نہیں مننی، تو جے انہوں جا کے ماج کھول کے دینا وہ تیریاں ساریاں مندا ہے جہاں تیرے نال سلام ہی نہیں لیندا۔ سوچو سمجھو غور گل ہو طرف نکل گئی۔ تو استاد محترم علامہ محمد سعید احمد اسد صاحب رحمت اللہ تعالی علیہ نے ساری زندگی اس مشن نو اپنایا، تقریراں تے جانا، بیانات تے جانا، لوگاں نے خدمت کرنی تے آپ نے وہ خرچ کر کے تے تواڈے ساڈے بچیاں دی مدرسے دی روٹی دا انتظام کرنا اور بچیاں نو قرآن پڑھانا۔ ایسی اج اس قابل ہاں تے انہاں دی مہربانی، انہاں دی شفقت ہے کہ انہاں نے ساڈی تربیت کیتی ہے تے اسی اج اس مقام تے پہنچے۔ اللہ اکبر۔ پھر استاد صاحب رحمت اللہ تعالی علیہ دی ایک یہ بڑی خوبی سی کہ آپ نے کدی بد زبانی نہیں کیتی، بد اخلاقی نہیں کیتی، کسی نال غیر اخلاقی رویہ اختیار نہیں کیتا۔ اپنا آیا ہے، بیگانہ آیا ہے، اس نو عزت دیتی ہے، احترام دیتا ہے، مہمان نوازی کیتی ہے، خدمت کیتی ہے، اپنے تے اپنے بیگانے میں شوق نال انہاں دی خدمت چادر ہوندے سن۔ کیوں؟
اج جڑے بازوں میں خود مولوی تے علامے تے پتہ نہ کی بنے نے تے سوشل میڈیا تے ایڈی شودی زبان بول دے نے کہ پناہ با خدا، گالاں کڑنیاں ایک دوسرے نو کتا بلا خنزیر فلاں لانتی یہ کہنا تے کہندے نے جیسی عالم دین بھلا آپ تو صبح اے عالم دین نو زبان سوٹ کر دی ایسے ایو جی زبان تھا کو جاہل بندہ بولدا ہے چے جا کے اپنے آپ نو عالم دین کہلان لا منبر رسول تے بیٹھ کے ایک دوجے نو گالیوں ہویا ہوئے۔ استاد گرامی قدر نے ساری زندگی دے اندر ایسے جملے نہیں بولے جن دے نال کسی دی دل شکنی ہوندی ہوئے، غیر اخلاقی واہی جملے آپ دی زبان وچوں نہیں نکلے۔ کوئی بیگانہ بھی آیا ہے، خلاف بولن والا بھی آیا ہے نا، ان دے نال آپ اس طرح ملدے سن کہ اگلا بندہ گرویدہ ہو جاندا سی آپ دا، یار کہ میں اس بندے دے خلاف ہوندے بولدا رہا ہوں۔ دیگر اج کل دے جڑے حضرات نے او بد مذہباں نال گل کرن لگیاں، دلیلاں دینیاں، مناظرے کرنے، باسوں باسا کرنا، تے پھر اگلا بندہ کدھر جا کے جو دی قسمت وچ ہے تے ہدایت تے ہوندا سی۔ لیکن استاد صاحب دی یہ خوبی سی کہ آپ دلیلاں تو بغیر اپنے اخلاق نال ہی اپنا بنا لیندے سی۔ دلیل دی نوبت تے بعد وچ ہوندی سی، اخلاقیات اتنی اعلیٰ سن کہ جو بندی مسلک دے مولوی، اہل حدیث مسلک دے مولوی بڑے شوق نال اور اکثر استاد صاحب دے کو جاندے رہندے سن، جنہاں دے نال آپ نے مناظرے کیتے، مباحثے کیتے، شکستاں دتیاں، ہرایا انہاں نو اور توڑ انہاں دے گھر وچ جا کے انہاں نو مناظرے دا چیلنج کیتا کہ میرے نال گل کرو میں ثابت کراں گا کہ تسی جھوٹے ہو، پھر بھی وہ ملن واسطے آپ دے کول آ جاندے سن۔ کیوں؟ انہوں نے پتا سی اختلاف اپنی جگہ تے، اخلاق اپنی جگہ تے ہے۔ سعید اسد وہ بندہ ہے کہ جڑا اخلاق والا بندہ ہے، اور ساڈی بھی الحمدللہ انہوں نے تربیت کی تھی۔ اسی بھی کدی آج سوشل میڈیا دا دور ہے تے سوشل میڈیا تے بھی کدی آج تک کسی نال ایسے لہجے وچ گل نہیں کیتی، کدی ایسی پوسٹ نہیں کیتی، کدی ایسا گفتگو وچ رویہ اختیار نہیں کیتا کہ جس نال کسی دی توہین کریے، کسی نو برا آکھیے۔ تو ہن جناب چھوٹے چھوٹے لونڈے لپاڑے جڑے نے وہ سوشل میڈیا تے ممبراں تے بیٹھ کے جناب ایک دوسرے نو او بد زبانی کردے نے۔ انہاں نو میں اگر میری گل انہاں تے پہنچ جاوے، کیونکہ مشکل بات ہے، میں طالب علم آدمی ہاں کہ وہ بڑے لوگ جو کدے مشکل نال پہنچے، لیکن یہ پہنچے تو میں عرض کراں گا کہ اخلاقیات نو اپناؤ۔ عالم دین دا تے بد اخلاقی دا آپس وچ کوئی جوڑ نہیں ہے۔ عالم دین نو اخلاقی حسنہ دا مجسمہ ہونا چاہیے۔ جے تہاڈی اپنی زبان ہی ایڈی بیڑی ہے، تسی لوگاں نو اخلاق کی سکھانا؟ جے تسی خود ہی ایک دوسرے نو کتا بلا کہندے رہو گے، تسی لوگاں دی تربیت کی کرنی ہے؟ تے استاد صاحب رحمت اللہ تعالی علیہ نے سانو ہمیشہ یہ سمجھایا ہے کہ پتر بد اخلاقی اور بد تہذیبی جڑی ہے نا اس نو اپنے قریب بالکل بھی نہیں دینا۔ کیوں؟ فرمایا جدوں کس نال گل کرنی ہوے نا، لہجہ اپنا نرم رکھو تے گفتگو دلائل اپنے گرم رکھو، ٹھیک ہے نا؟ دلائل مضبوط ہونے چاہیے نے، لہجہ نرم ہونا چاہیے۔ تو ہن جناب دلیل ہوندی کوئی ہتھی پاؤن گلمین نو پھاڑ لیندے، سمجھ آئی نا؟ ایک دوسرے نو چاٹا نال شروع ہو جاندے، یہ جی علمی گفتگو بھی ہوندی۔ مولویوں کچھ سوچو، کچھ اپنے اکابرین تو سیکھو کچھ، ٹھیک ہے نا؟ بد اخلاقی کرنا، ممبر ایسیاں ممبراں تے بیٹھ کے حرکتاں کرنیاں تے ایو جیاں حرکتاں کوئی بھانڈ میراسی بھی نہیں کردے، سمجھ آئی نا؟ اے دے وچ کچھ قصور تہاڈا بھی ہے کہ تسی ایو جیاں شولیاں نو پسند کردے ہو، ٹھیک ہے نا؟ جڑا ممبر تے آ کے تقریر کرن بیٹھے کدی بجدا ادھر وگ جاوے تے کدی بجدا ادھر وگ جاوے، کدی سپیکر ہی چاک لے کے ہور دے وگ جاوے، تسی آندے ہو چلو ساڈے ہاسے کھیڈ دا ماحول بھی بنیا تے نال محفل بھی ہوندی پئی، سمجھ آئی نا؟ ذرا جنہاں نو ممبر رسول دے احترام دا نہیں پتا بے اسی کیڑی جگہ تے بیٹھے ہیں، اس جگہ دا بھی کچھ احترام اور عزت اور مقام ہے۔ اور استاد محترم رحمت اللہ تعالی علیہ نے اپنے طالب علماں نو، اپنے شاگرداں نو سانو سکھایا ہے کہ ممبر رسول دے وقار نو ہمیشہ مد نظر رکھنا ہے۔ تساں اس چیز دا دھیان رکھنا ہے کہ بیٹھے کتھے ہیں، کس جگہ تے بیٹھے ہیں، اس جگہ دی بھی کوئی تعظیم ہے یا کوئی نہ۔ اور ایک مرتبہ میں پھر عرض کراں گا، آج کل جڑے اپنے آپ علماء کہلاندے نے اور سوشل میڈیا تے ایک دوسرے دے خلاف واہی تباہی بکدے نے نا، اے زبان عالم کہلیاتا، عالم کھانا چھڑ دیو تو یا واہیات کرنے چھڑ دیو۔
دوواں وچوں کوئی ایک کام کرو. ایک بندہ جاہل ہے گوار ہے پٹھے وڑدا ہے او بھی ایک دوجے نو کتا بلا کے تے دوجا عالم دین ہو کے او بھی ایک دوجے نو کتا بلا کے تے فرق کیڑی گل دا رہ گیا؟ قطعاً اے زبان ایک عالم دین نو جڑے نا او اس دی شایان شان نہیں ہے. حضرت استاد اکرامی قدر رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر بے شمار خوبیاں علم دے سمندر سن قرآن دے ماہر سن اور خدا دی قسم ہے جدوں قرآن پڑھدے سن تے انج لگدا سی بھی ہواواں میں روک کے سن دیاں ایڈا سونا قرآن پڑھدے سن اتنے عظیم قاری قرآن بھی سن. سمجھ آئی نا کہ جدوں قرآن پڑھدے سن نا تے میں تقریر دے اندر ویکھیا بڑے بڑے قاری بھی اٹھ کے انہاں دے ہاتھ چومدے سن ایڈا سونا قرآن پڑھدے ہوندے سن. اتنا عبور انہاں نو قرآن تے سی کہ جدوں بھی کسی نے مسئلہ پوچھنا ہے نا انہیں پہلے سب تو اللہ دا قرآن ہی پڑھنا ہے. اور اس سے وجہ تو آپ دا مشہور زمانہ لقب سی شیخ القرآن علامہ سید احمد اسد صاحب. جو بھی کسی نے گل پوچھنی آپ نے پہلے اللہ دا قرآن پڑھنا ہے. ہر مسئلے تے پہلے اللہ دا قرآن پڑھنا ہے. کیوں؟ انہاں نو اللہ تعالیٰ نے علم قرآن دا ماہر بنایا ہویا ہے. قرآن دے نال انہاں نو بڑا لگاؤ سی ساری زندگی دا. اور بالخصوص اے جڑی زندگی دی آخری چند سال سن نا ہمیشہ سوشل میڈیا تے اپنے شاگرداں نو علماء نو ایک ہی گل کہنی کہ پتر ساریاں کتاباں نو چھڈو قرآن ہی پڑھیا کرو. انہاں لفظاں نال کہنا کہ بیٹا باقی کتاباں نو چھڈو قرآن پڑھو. اور علل اعلان فرمانا کہ اسی مسلمانہ ساڈا پہلا ایمان قرآن تے دنیا دی جیڑی بھی کتاب قرآن دے خلاف ہوئے گی اسی انہوں نہیں مننا گے. چے جائے کہ بخاری مسلم ہی کیوں نہ ہوئے اگر قرآن دے خلاف جائے گی نا تے اسی نہیں مننا گے پہلے اللہ دا قرآن ہے. ساری زندگی انہوں نے اے سبق دیتا ہے. اور پھر خدمت قرآن دے اندر 1996 97 98 99 تک میں پڑھدا رہا. اس دوران آپ قرآن مجید دی تفسیر لکھ دے سن روزانہ. دارالحدیث جڑا لائبریری سی اس دے باہر آپ نے کتاباں نکلوا کے طالب علماں نو کہنا رکھ دے اور آپ نے خود بیٹھ کے تے تفسیر لکھنی شروع کر دینی. اور پھر آپ نے بہت بڑا کارنامہ سر انجام دیتا کہ ماضی قریب دے اندر ہی آپ نے قرآن مجید فرقان حمید دی مکمل تفسیر ریکارڈ کروائی جڑی کہ سوشل میڈیا دے اوپر نیٹ تے موجود ہے. یعنی قرآن مجید دیاں لکھیاں تفسیراں تے سینکڑاں نے شروع لا تو صحابہ کرام تو لے کے اج تک علماء قرآن دیاں تفسیراں لکھ دے آئے نے وہ کتابی شکل سے ملدیاں نے لیکن کسے نے ریکارڈ نہیں سی کروائی. اور اج چونکہ لوگ کتاباں تو دور ہو گئے نے لوگاں نو پڑھن دا شوق کوئی نہیں کتاب لے کے پڑھنا کوئی بندہ گوارا نہیں کردا. سوشل میڈیا ہر بندے دے ہاتھ چے تو استاد صاحب نے اس چیز نو مد نظر رکھدیا فرمایا کہ میں لکھاں گا نہیں میں تفسیر نو ریکارڈ کرواواں گا تاکہ کوئی بندہ کم بھی کردا پہنا تو موبائل تے تفسیر چلا کے سندا بھی رہے نال اپنا کام بھی کردا. اور سوشل میڈیا دے اوپر نیٹ دے اوپر پوری قرآن مجید تفسیر جڑی ہے وہ آپ دی ریکارڈ آن دی ریکارڈ موجود ہے جدے وچوں پھر آپ نے طالب علماں دی بعد ڈیوٹی لائی کہ اس نو لکھنا ہن شروع کرو. 2 جلداں دے وچوں چھپ گئیاں نے تیسری جلد جڑی اس تے کام ہے جاری ہے. اور ایک مرتبہ آپ سے سوال ہویا کہ ضرور کیا خواب دے اندر کدی نبی پاک علیہ السلام دی زیارت ہوئی ہے تانوں؟ تو استاد محترم نے فرمایا الحمدللہ ثم الحمدللہ ایک واری نہیں مدینے والے نے کئی واری کرم فرمایا. ایک واری نہیں کئی باری کرم فرمایا ہے. اور ایک باری میرے کریم آقا نے میں نے فرمایا کہ سید اسد میں تیرے کو کوئی کام لینا ہے ایویں تینوں اسی نہیں جان دیاں گے کوئی کام اساں تیرے کو لینا ہے. اور وہ کام کی سی قرآن مجید دی تفسیر دا کام سی کہ جڑی مکمل ہوئی ہے تو اس تو بعد جلدی آپ دنیا تو پردہ فرما کر. اللہ اکبر. اور ایک مرتبہ کسی نال بد مذہب نال مناظرہ کر رہے ہیں تو مناظرے دے دوران آپ نے اس نے فرمایا مولوی میں تنے گل دساں آپ بولتے بڑے روب نال سن. 1994 دے وچ آپ نے مناظرہ غالباً کیتا ہے سانگلا ہل دا بڑا مشہور و معروف مناظرہ ہے استاد محترم دا نیٹ دے اوپر موجود ہے. بڑا علمی مناظرہ ہے آپ دا. او دے وچ جدوں مخالف اہل حدیث مولوی نال آپ گل کر رہے نا انہاں نے کتاب پڑھی ہوئی آپ نے انہوں دبکا ماریا اون دے ہاتھ وچ کتاب ہی ڈگ گئی سی. سمجھ آئی نا اتنا روب اور اتنا دبدبا کہ آپ تھوڑا جا اچھے بولے تو ہاتھ سے کتاب ہی تھلے ڈگ گئی.
اور پھر مناظر توڑ گھر جا کے انہاں دی مسجد دے وچ بیٹھ کے شکست دیتی اور کئی لوگوں دے ایمان بچائے نے استاد محترم نے مناظرے دے ذریعے. اج کوئی بندہ تو مولوی تقریر پہ کردا ہوے نا کوئی بندہ سوال پہ کرے اگو چیلے چانٹے لے تے جاندے نے یا مولوی کہندے اس نو پھڑ کے مسجدوں باہر کڈ دیو بھائی یہ مسجد محفل دا ماحول پہ خراب کردا ہے. تو جدوں کو استاد محترم تے سوال کردے ہوندے ہیں آپ تقریر چھڑ کے فرمانا ان وچ میرے کول. ایک مرتبہ لوگوں نے کسی بندے نے سوال کیا لوگوں نے روکنے کی کوشش کی فرمایا اللہ دے بندیاں انہاں نوں ڈکیا نہ کرو میں تو آنا وے کوئی آوے میرے کول سمجھ آئی نا تسی کو پوچھن لگے تو انہوں ڈکیا نہ کرو اس نوں میرے کول آن دیتا کرو ہو سکتا ہے میں کسی دا ایمان بچا لواں. اج جڑے اپنے آپ بڑا بڑا کچھ کہلوان والے نے کوئی بندہ مسئلہ پوچھ لوے تے برسرے مجمع ان دی بےزتی کر چھڑدے نے کوئی تو ساڈے کول پوچھیا کس تو ہے تے استاد صاحب جڑے سن نا انہاں کول کوئی سوال کریا تے آپ دلیلاں بعد وچ دیندے سن پہلے اس نو اپنے کول لے آنا اس نو عزت احترام نال کھڑیاں کر لینا یا بٹھا لینا جدوں بیٹھ جانا آپ نے فرمانا لے ہن تو پوچھیا جتھوں جتھوں دل کر دے تو پوچھیا وی تے میں تینوں دسیاں وا. اور تقریر کر کے یہ کوئی بندہ سی علامہ سید احمد اسد صاحب جنہوں نے تقریر کر کے تے ہر جگہ تے اعلان کرنا ہوندا سی بھائی کسی نے کوئی مسئلہ تے نہیں پوچھنا یہ پوچھنا جے تے پوچھ کے اپنی تسلی کرا دیو جنی دیر تک تسی چپ نہیں کرو اتنی دیر تک میں بیٹھا. حالانکہ آج کسی نے مسئلہ پوچھا کوئی مولوی زمین تو لے دے جاندے بے عزت کر دے لوگاں نو تو استاد صاحب فرماندے ہیں میں تو کو پوچھے تے میں راضی ہونا یار ہو سکتا ہے اگلا بندہ بد مذہب ہوے تے میرے سمجھان نال صراط مستقیم تے آ جائے. اے انہاں دا رویہ بد مذہباں دے نال بھی علم نال گفتگو کرنی ہے انہاں نو سمجھان دی اصلاح دی دعوت دینی ہے اور اپنے عقیدے دی اوپر رہ کے دعوت دینی ہے. ٹھیک ہے نا سرگودے دے اندر دیوبندیاں دا بڑا مرکز ہے. استاد صاحب توڑ چل کے تشریف لے گئے سوشل میڈیا اوپر ویڈیو موجود ہے اور آپ نے فرمایا مولوی صاحب میرے نال گل کرو میں تو سمجھانا چاہنا. فیصل آباد دے اندر دیوبندیاں دا بہت بڑا مدرسہ موجود ہے جامعہ اسلامیہ امدادیہ غالباً ستیانے روڈ تے پیندا ہے بہت بڑا مدرسہ ہے حالانکہ مخالفین سن آپ توڑ چل کے انہاں دے گھر بھاگ گئے فرمایا میں آیا بیٹھا میرے نال گل کرو. مولوی طارق جمیل دے کول آپ توڑ دے گھر تشریف لے گئے فرمایا مولوی صاحب تسی کسے نو آکھو آپ تو تسی میرے نال گل کر نہیں سکدے تسی اتنے جوگے نہیں اپنے وڈیرے کسے نو آکھو میرے نال گل تے کرو میں تینوں سمجھانا چاہ رہا ہاں. مولوی زاہد الراشدی دیوبندی مسلک دا بڑا عالم دین ہے توڑ استاد چل کے کول تشریف لے گئے فرمایا میرے نال یار گل تے کرو کوئی ہے ایسا جڑا بندہ یہ کام کر سکے. آج رندے قد دا سانو پوری سنیت وچ نظر ہی کوئی نہیں آندا. اور پھر مزے دی بات ہے کہ اہل حدیثاں دا مولوی سی بڑا منہ پھٹ گیا مولوی احسان الہی ظہیر انہیں ساڈے خلاف ایک کتاب لکھی سی البریلویہ جن دے وچ انہیں ساڈے خلاف او جھوٹے الزامات تبرے بازی اور واہی تباہی کیتی ہے کہ بندہ سوچ بھی نہیں سکتا کتاب تے پابندی لگی گورنمنٹ لوئی. اس کتاب دا پھر استاد صاحب نے جواب لکھیا سی وہابیت اور بریلویت دے نام تو. اچھا کل جدوں استاد صاحب دا پرسوں انتقال ہویا نا تو اس مولوی احسان الہی ظہیر دے پتر نے سب تو پہلے اظہار افسوس اور انہیں لکھیا ہے کہ اختلاف اپنی جگہ تے پر سید اسد دا علم اپنی جگہ تے ہے. دیوبندیاں نے تعزیت کی تھی دیوبندیاں دے ٹی وی چینل نے پوری ایک ویڈیو بنا کے ڈاکومنٹری بنا کے اپلوڈ کی تھی اور انہوں نے اظہار افسوس کیتا نہ کیا بھاویں سی دیوبندیاں پر سید اسد عالم سی. اہل حدیثاں نے تعزیت کی تھی سپاہی صحابہ والیاں نے تعزیت کی تھی سمجھ آئی نا. اور اے سید اسد سی کہ دھوبی گار دے وچ اہل حدیثاں دا جلسہ ہوے تے انہاں دے سٹیج تے جا کے لبیک یا رسول اللہ دا نعرہ لگا دیتا تے انہاں دے کولوں لگا دیتا. کوئی ہے جڑا نظر ہوندا ہے اج انہاں دا وصال ہوا ہے تے ساڈے سنیاں دے وچوں کوئی اپنے چھور نو پیا گل دے کوئی اپنے سیکرٹری نو پیا گل دے کوئی اپنے مرید نو پیا گل دے وہ تو جا کے تے اظہار تجدید کر رہا تھانوں آپ یا آپ دیکھو تسی اس لیول دے ہے اسی
انہاں دے سامنے تسی طفل مکتب نہیں ہو اور تسی جناب من اپنی توہین سمجھ رہے ہو. اپنے بزرگاں دی خدمات نو سراہنا، اپنے بزرگاں دی خدمات اور اکابرین جنہاں دی ساری زندگی 19 مناظرے کیتے جو بندیاں وابیاں جناب سے 19 جت کے سید سزایا، جن وچ حضور دے علم غیب نو ثابت کیتا، حضور دے حاضر و ناظر نو ثابت کیتا، حضور دے نور ہون نو ثابت کیتا، اتحاد بننے والے مسئلے تے مناظرے کیتے، قرات خلف الامام تے مناظرے کیتے، حضور دیاں عظمتاں تے شاناں تے، اور جتھے بھی کسی نے گل کیتی سید سے چل کے توڑ پہنچ جاتا ہے. ہن تو مولوی ہوئے نا کلپ کھیڈدے رہندے جناب تے مناظرے کرن دی لوڑ ہی کوئی نہیں پوندی. تے سید صدو سی جنوں کلپاں دی لوڑ کوئی نہیں پوندی، آپ ہی توڑ چلا جاتا ہوندا. اتنے بڑے قد کاٹ دے مالک سن اور اخلاقیات اور مہمان نوازی. سمجھ آئی نا؟ کوئی بندہ بد مذہب بھی اپنا بھی ہوندا ہے نا، میں نہ ایڈا سونا کھانا کدی اس اپنے گھروں بھی نہیں سی کھادا جیڈا عالی شان کھانا اس آتے مطلب اپنے مہماناں نوں کھواندے ہوندے سن. اتنی خدمت کرنی مہمان دی. وہ کوئی دیوبندی آیا ہے، کوئی اہل حدیث آیا ہے، کوئی بد مذہب آیا ہے، کوئی وزیر آیا ہے، سمجھ آئی نا؟ جیڑا بھی آیا ہے انہاں دی حکمت اور انہاں دا طریقہ کار ہے سی. اور وہ فرماندے سن کہ پتر کوئی بندہ گمراہ پہ ہوندا ہوئے نا تو اس نو دور کرن دی بجائے نیڑے لیا کے سمجھان دی کوشش کرو. انہوں کافر ہون واسطے نہ چھڑ دے وہ، بلکہ انہوں اپنے نیڑے لیا کے مسلمان ہون دی کوشش کرو. بڑے بڑے جنہوں نے کفریات کیتے استاد محترم توڑ رہندے گھر تشریف لے کے انہوں نے سمجھا کے دوبارہ مسلمانی دی دعوت دیتی. اللہ ظرفی ہونا اے عالم دین دی شیان شان ہوتی ہے. اللہ اکبر کبیرہ. تو اسی چونکہ طالب علم ساں، اسی تو انہاں دی روحانی اولاد ساں، ساڈے تو بڑے محسن نے تے بچیاں مانگو ہی جڑا نا او پیار کردے سن. انہاں دے بیٹے نے تے میرے بڑے دوست نے، انہاں نے ایک مرتبہ میں نے فون کیتا ہے ظفر صاحب آؤ یار مل ہی جاؤ کدھر. پھر چونکہ اندر طرح میرا دوستانہ ماحول بھی سی، میں کہا یار جو کوئی کھواؤ پیلا ہو گئے تو مڑتا میں آؤنا جیسے میں چلٹوں ٹور کے آواں میں تو تجھے کہا میں نے روٹی بھی نہ مزہ میں کیا تو میرے زیادتی ہے. انہوں نے کہا یار آت جا اللہ دا بندہ تنوں کھانا شانا کھلاواں گے. میں کہا ٹھیک ہے میں آواں گا. انہوں نے کدھر جا کے اسادہ انداز دیتا کہ ابو جی راتی ظفر صاحب نے گل ہوئی تھی، وہ کہہ رہے سن جناب کہ میں کھانا شانا کھلانا جائے تو پھر میں آؤنا. اسادہ کیا کھلاویا جائے وہ بھی تو تہاڈا بھائی ہے نا. سمجھ آئی نا؟ یعنی اتنی محبت شاگرداں دے نال، اتنا پیار شاگرداں دے نال. گھر بھی چونکہ میرا آنا جانا رہندا سی، امیری گھر ہوندے سن، اللہ تعالیٰ انہاں دی مزار تے لا تعداد رحمتاں نازل فرمائے. سمجھ آئی نا؟ وہ بھی سگیاں ماواں طرح پیار کردے سن. اتنی شفقت ملنی طالب علماں دے نال، شاگرداں دے نال، اتنا پیار کرنا. بڑیاں یاداں ذہن دے اندر محفوظ نے. اللہ اکبر. ایک مرتبہ نا سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ، آپ نے چونکہ استادہ نال بڑا دوستانہ تعلق سی اور علمی لحاظ نال بھی وہ پھر رہنمائی لیندے رہندے سن. ایک مرتبہ شاہ صاحب تشریف لے گئے تو جدوں کوئی مہمان چلا جاوے آنا ساڈے بعد وقت بن جاندا، کیونکہ کھانے ڈو گھر تے پھر ہر بندہ تے بچہ جا نہیں سی سکدا. اسی ایک دو ہی سن جنہاں نے گھر جانا ہوندا سی تے اسی والے بچے سا طالب علم سا اسی دعائیں منگدے رہندے تو انشاءاللہ کوئی پرانا استاد نہ ہی آوے. کیوں بے اساں نے کھانے ڈو کی تھک پڑا. شاہ صاحب تشریف لے، استاد نے فرمایا ظفر پتر جاؤ کرو کھانا شان لے آؤ. وہ کھانے جناب اتنی ڈشاں استاد صاحب نے شاہ صاحب دی بڑی توجہ ہمیشہ کردے سن. کھانا بڑا عالی شان کھلایا. جدوں کھانا کھا کے شاہ صاحب چلے گئے، اساں نے برتن لے جا کے تے گھر رکھے تے گھر استاداں دی زوجہ محترم امی جان گھر سن. انہوں نے فرمایا ظفر پتر، میں کہا جی امی جی. پر پتر مہمان چلے گئے جی، چلے گئے کھانا سارا کھا لیا جی کھا لیا. فرمایا پتر او کچن جے. استاداں دی زوجہ محترم امی جان فرمان لگیا مینوں ظفر پتر او کچن جے کھلے کھاؤ تے ننگے نہ ہو. انہاں لفظاں نال مینوں انہوں نے فرمایا مہماناں تساں کھانا کھلا دیتا ہے، ہن آپ بیٹھ کے جویں دل کردا جے تے گھر وچ بیٹھ کے کھا کے تے موڑی تو مدرسے ال جانا ہے. اتنی محبت، اتنی شفقت، اتنا پیار طالب علماں دے نال. اور کدی کدی بچیاں دی بھی استاد صاحب خدمت فرما دے سن. علماء دی عزت کرنی. اس لحاظ نال بھی میں ایک گل سنا دینا آپ نوں. لاہور دے ایک ساڈے بڑے اچھے عالم دین نے، ڈھیر ساریاں کتاباں دے مصنف نے، مفتی غلام حسن قادری صاحب. کل جنازے تے بھی سن اتفاق انہاں دی میری ملاقات بھی ہو گئی. انہوں نے مینوں تعزیت بھی کیتی. جی بڑا افسوس ہویا تواڈے استاد صاحب فوت ہو گئے.
اور عالم انہوں نے ایک مرتبہ میں نے فون کیتا لاہوروں تے فرمان لگے بھائی یار نا تیرا استاداں نوں ملنا ہے سعید صاحب نال تے میں کدھر تواڈے کول آنا تواڈے کول پھر مل کے تے فیصلہ آباد سعید صاحب کول چلا گیا. میں کہا جی ٹھیک ہے موسٹ ویلکم. او نال ایک اور مولوی صاحب لیا گڈی تے میرے کول تشریف لے گھر بیٹھے چائے شاہ انہوں نے پلائی. استاد صاحب نے فون کیتا استاد نے فرمایا کہ میں گھر ہی ہوں آ جاؤ. ایڑے مولوی حضرات سنن تے سکھن کچھ تربیت کس چیز دا نام ہوندا ہے. استاد نے فرمایا ٹھیک ہے پتر میں گھر ہی ہاں تے تسی آ جاؤ. اسی چلے گئے گڈی چ بیٹھے مدرسے دے گیٹ دے باہر جدوں گڈی جا کے اسی گڈی روکیے تو استاد صاحب گیٹ نو سامنے بیٹھ کے کرسی پا کے ساڈا انتظار کر رہے سن. میں تو دے شاگرد سا میرے واسطے نہیں اسی تو دے بچے سا مفتی صاحب واسطے عالم دین واسطے کہ عالم دین مینوں ملن واسطے آیا ہے. جدوں اسی گڈی چ نکلے تو استاد صاحب اوتھوں چل کے تے گیٹ تک آ گئے. آ کے رسیو کیتا بٹھایا کھانا شنا حسب سابق کھلایا فروٹ وغیرہ قسمہ قسم دے بڑے بہترین خدمت کیتی. جدوں جان لگے نا تو استاد صاحب پھر توڑ گڈی تک چھوڑیا بھی اور جان لگیا مفتی صاحب نو 2000 روپیہ بھی پیش کیتا جی تھوڑی تھوڑی جی خدمت ہے میری طرف. ٹھیک ہے نا. نال ایک اور لاہور دے مولوی صاحب سن غالباً اندا نام عمر فاروق سیالوی سی. کل وہ بھی نال اس جنازے تے ملاقات انہاں نال بھی ہوئی ہے. 1000 روپیہ استاد صاحب نے انہاں نو بھی دتا. تو میں تو کیونکہ نال وسیلے دے طور تے گیا سا مفتی صاحب نے رستے دا پتہ کوئی نہ 500 روپیہ استاد صاحب نے ظفر پتر تو بھی رکھ لے. میں پھر کافی عرصہ سنبھالی رکھیا پھر پتہ نہیں میرے کو کدھر اگے پیچھے ہو ہی گیا. اچھا مہینہ ڈیڑھ گزریا مفتی صاحب نے مینوں پھر فون کیتا کہ میریاں کچھ کتاباں نے جڑیاں سید اسد صاحب نوں پہنچانیاں نے تے پھر چلیے. میں کہا جی ٹھیک ہے آ جاؤ. او جڑی تاریخ طے ہوئی اودوں جانا سی انہاں نے لاہوروں فیصل آباد موٹر وے تے اترنا سی تے میری اودوں تقریر سی امی پور بنگلے دے نال یاد ہے تانوں کوئی نہ امی پور بنگلے دے نال کوئی پنڈ سی تے اوتھے میری تقریر ہے زور تو بعد. تو میں مفتی صاحب نوں کہا تسی پہنچو تو میں تقریر کر کے اودوں ہی سیدھا امی پوروں فیصل آباد آ جاواں. وہ خیر کہ مغرب دے کیسر دے قریب کر کے اسی اوتے پہنچے جا کے میرے جانو مفتی صاحب تے پہنچ چکے سن. سلام علیہ مصافہ کیتا دستبوسی کیتی بیٹھ گئے تے مینوں فرماندے ظفر ایندا مطلب لوگ تینوں سدے سدے ہیں. پھر میں کہا جی تہاڈی مہربانی ہے تہاڈیاں دعاواں ورنہ سانوں کون پوچھدا ہے. جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا. میں کہا جی یہ تے تہاڈا نا ہی ہے جڑا چلدا پیا ہے. اور لوگوں نوں یہی ہوندی سید اسد دا شکر ہے تے مڑ کوئی نہ کوئی تے کسی کام دا ہوئے گا ہی نہ. بڑے خوش ہوئے بڑے راضی ہوئے دعاواں تو نوازیا. اچھا تھوڑی دیر تو بعد مفتی صاحب تشریف لے گئے چلے گئے. کچھ دنوں تو بعد استاداں دا میری گل ہونے اے مینوں کنفرم نہیں کہ استاد صاحب نے مینوں فون کیتا یا میں انہاں نوں فون کیتا اے مینوں کنفرم نہیں ہے. تو مینوں فرمان لگے ظفر بیٹا جی فرمایا پتر نا مفتی غلام حسن صاحب نوں فون کر کے نا تے میری طرف معذرت کری. میں کہا استاد جی کیڑی گل دی معذرت. فرمایا پتر وہ آئے سن نا تے ملاقات ہوئی ہے تے جان لگیاں چاہیدا سی میں انہاں دی کچھ خدمت کراں لیکن اس لیے میں جیب وچ ہاتھ پایا تے میری جیب وچ اس لیے پیسے کوئی نہ تے میں جان لگیا انہاں دی خدمت نہیں کر سکیا تے او مینوں بڑا افسوس ہے تے انہاں نوں میری طرفوں آکھی بے استاد صاحب معذرت کر رہا میں تہاڈی خدمت نہیں کر سکتا. ہن تو بھئی اسی عام بندے بھی ہوئیے نا تے کسے نوں اے آکھن لگیا ساڈے کول پیسہ کوئی نہیں سانوں بھی بےزتی محسوس ہوندی ہے شرم محسوس ہوندی ہے. لیکن انہاں دی اعلی ظرفی اور عالم دین دی عزت اور احترام کی کہ فرمان لگے نہیں بھائی معذرت کرنے چ کوئی گل نہیں. میرے فرمان لگے پتر ہو سکتا چنگا بھلا بندہ بھی ہوے تو کدی ایسا وقت ہوندا کہ جیب وچ پیسہ نہیں بھی ہوندا تو اس لیے اتفاقاً میری جیب وچ کوئی نہیں سن. تو ہن میں گھر جاواں تے پھر لین جاواں تے پھر وہ گل اچھی نہیں لگدی تے میں خدمت نہیں کر سکیا تے انہاں نوں کہیا جے کہ میری طرفوں معذرت قبول کرو. ہن دسو کوئی بندہ مولوی تے پیر کر دے بلکہ پیراں کول تو دور ہونا تگلے بھی لے لینے سمجھ آئی نا. ہاں پیراں کول تے گل اونجی دور ہے وہ کو مرید نوں دین انہاں دا کچھ مرید کولوں لینا ہی ہے تے پیچھے بچے مولوی تو کوئی مولوی بھلائی نہیں کردا بجڑا انہاں دے کول آوے کوئی 100 وچوں 1-2 ایسے ہون گے. ٹھیک ہے نا. تو استاد صاحب دی یہ خوبی سی علامہ سید احمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ دی کہ عالم دین آپ ملن واسطے ہوندے سن تے مہمان نوازی تو ہٹ کے آپ انہاں دی خدمت بھی کردے ہوندے سن. سمجھ آئی نا. یہ ہے علم یہ ہے اخلاق یہ ہے تحمل یہ ہے بردباری. اور خدا دی قسم ہے اتنا حوصلہ کسی عالم دین میں نہیں دیکھا جتنا حوصلہ حضور استاد محترم رحمت اللہ تعالی علیہ سی. کس نے اگر بد تمیزی بھی کیتی ہے نا بد اخلاقی بھی کیتی ہے کوئی اونچا بھی بولیا ہے تو دی گل نو صبر تحمل اور حوصلے دے نال او دی گل نو سننا ہے. سمجھ آئی نا. ہن تو کسی نے اونچا گل کریے نا تو مرید تو اندر میں تو نہیں بھائی دا تو ہن شہید ہی ہونا ساڈے کول
سمجھ آئی نا؟ تو ساڈے پیر دے بارے ایسا بولیا، لیکن استاد صاحب دی ایک خوبی سی کہ جویں بھی کوئی بولدا سی حوصلے، صبر، تحمل، بردباری دے نال پرسکون ہو کے اگلے دی ساری گل نو سن کے نا تے مڑ بھی او دے نال اونچا نہیں بولنا بلکہ پیار نال اور محبت نال اس نو سمجھانا ہے۔ اور اے ساڈے اج دے مولویاں، خطیباں، پیراں واسطے مشعل راہ ہے کہ او بندہ جندا دنیا تے ایک نام سی، سینکڑوں علماء دا او استاد سی، ان دی کتنی مقبولیت سی، کل جنازے کو ہی پتہ لگ گیا، ہزاراں لوگ، سمجھ آئی نا؟ دھوبی گھاٹ روڈ بند، اتنا رش سی جنازے دی اندر ہے تے سارے عام لوگ بھی نہیں سن، پڑھے لکھے علماء دی تعداد زیادہ سی، اتنا نامور بندہ ہو کے تو مڑ بھی جے کسی ساڈے رنگے چھوٹے بھی جانا ہے نا تے ان دی بھی خدمت کرنی ہے، پیار کرنا ہے، دعاواں تو نوازنا ہے انہاں نو۔ اللہ اکبر کبیرہ۔ تے اج کل جناب سوشل میڈیا دا دور ہے، مولوی حضرات جڑے نے او ایک دوسرے نال او واہی تباہی کے اندر کئی اخلاقی گراوٹ دا شکار نے کہ نہیں جی اسی تعزیت نہیں کرنی، سانو دے نال فلاں اختلاف سی، سانو دے نال فلاں اختلاف سی۔ اور کئی لوگ جڑے نے اب ٹنڈے لونڈے لپاڑے او کل سوشل میڈیا تے پوسٹاں کر رہے سن جی اختلاف ہون دے باوجود بھی اسی علامہ صاحب دی تعزیت کرنے ہاں۔ او بے وقوفا تسی ساڈے نال گل نہیں کر سکدے، تسی اے پہ کر دیو اختلاف ہون دے گل کرنے ہاں۔ پہلے اپنا قد کاٹتے دیکھو تہاڈی اوقات کی ہے، انہاں دے شاگرداں دا تسی مقابلہ نہیں کر سکدے۔ اختلاف پہلے تو اے پتہ ہونا چاہیے بھئی اختلاف کس نوعیت دا ہے، ان دے تے شرعی فتویٰ کی صادر ہوندا ہے، اختلاف دی حیثیت کیا ہے، تو پھر فتوی بازی کری دیئے۔ سمجھ آئی نا؟ یہ نہیں آج کل دا کوئی چھوٹا الپڑھ تے جاہل قسم دے، کیونکہ سوشل میڈیا ہویا ہر بندہ جی میں مرضی بولے دیکھنا آتے ہوندا کوئی نہیں، جنہاں نو الف نو کلی نہیں جان دے وہ بھی پہ لکھن کل پہ کون لو جی سانو بھی سید اسد دے نال اختلاف سی، ذات دی کوٹ کر لی شتیراں نو جپے۔ سمجھ آئی؟ تو اپنی اوقات ویکھ تے کہندا تو کہ میں مینوں کدے نال اختلاف سی۔ اللہ اکبر۔ اس چیز میرے بھائیو آخری پیغام عرض کراں، گلاں تے بڑیاں نو تے مکڑیاں ہی کوئی نہیں۔ اس چیز نے سنیت دا بیڑا غرق کر کے رکھ دیتا۔ یہ اج کل دے حضرات نو انہاں نو یقین کرو یہ پڑھے لکھے تے ہیں پر انہاں کوئی علم کوئی نہیں، ٹھیک ہے نا؟ پڑھیا لکھیا ہونا اور گل ہے، علم ہونا اور گل ہے۔ علم انسان نو اخلاق سکھاندا ہے، علم انسان دی تربیت کردا ہے، علم نال انسان وچ بڑا پن ہوندا ہے، علم انسان نو حوصلہ سکھاندا ہے۔ جدے وچ سارا کچھ نہ ہوے تے بدتمیز ہوے پرلے درجے دا اور صرف پڑھیا ہی ہے، علم دے کوئی نہیں۔ سمجھ آئی نا؟ وہ صرف پڑھیا لکھیا ہی ہے، صرف سمجھدا ہی چاہی پھردا ہے، اون دے کول علم نہیں ہے۔ یہ تو انو اختلاف سی۔ اللہ اکبر۔ کیڑی میں بات کراں تے کیڑی چھوڑاں؟ ساڈے ایک بہت بڑے عالم دین گزرے نے، بڑا انہوں نے کم کیتا ہے، علامہ غلام رسول سعیدی صاحب رحمت اللہ تعالی علیہ 12-13 جلداں دے وچ قرآن مجید دی تفسیر لکھی، 16 جلداں دے وچ بخاری شریف دی شرح لکھی، 7 جلداں دے اندر صحیح مسلم دی شرح لکھی، 5 جلداں وچ قرآن دی دوجی تفسیر لکھی۔ تے سید ہان تے ساری زندگی کسی نو پتہ نہیں لگن دیتا کہ میں سید ہاں۔ انہاں دے وصال تو پیچھے سانو پتہ لگا بے تے سید ہان، سمجھے نا؟ اور وہ بھی مفتی منیب الرحمان صاحب نے گل نہیں کیتی بے وہ سید ہان، سمجھ آئی نا؟ تے ساری زندگی انہوں نے شادی نہیں کیتی، فرماندے ہیں مڑ بچیاں نو ٹائم دینا پوندا ہے تے میں وہ ٹائم دین دے کام تے خرچ کر ساں گا۔ سمجھ آئی نا؟ اتنے نام ور اور اتنی بڑی شخصیت علامہ غلام رسول سعیدی صاحب رحمت اللہ تعالی علیہ، انہوں نے جدو شرح صحیح مسلم لکھی نا تے کچھ انہوں نے چیزاں وچ اختلاف کیتا، اپنی تحقیق نو سامنے رکھیا۔ کیوں؟ اس واسطے پہ غلطی بھی اس بندے کو ہوندی جڑا کام کرے، جے کام ہی نہیں کرنا دیکھو غلطی کی ہونی۔ سمجھ آئی نا؟ غلطی ہمیشہ کام کرنے والے کو ہی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اگر میں خدا نہ خواستہ کو بھول جاواں، انسان اب بندہ بھول بھی سکتا ہے، تے بولنا تو بولنا ہے، جہاں بولنا ہی نہیں ہو بولنا کی ہے، جہاں لکھنا نہیں ہوں دیکھو غلطی ہونی کی ہے۔ سمجھ آئی نا؟ تارے ہی ڈبدے نے منتارے نہیں ڈبدے، انہیں وڑنا جو کوئی نہیں دریا نو ڈبنا کی ہے، ڈبنا وہ صحیح ہے جہاں دریا نو وڑنا ہے۔
سمجھ آئی نا؟ انہاں کو چاہتے کہ اپنی تحقیق بات لکھی کہ میرا موقف آئے اے نہیں، علماء اہل سنت نے اس بات کو قبول نہ کیتا. ہن تا مولوی یہ کردے نا کسی کو غلطی ہو جاوے ٹھوٹو بھائی چھوڑا موبائل لایا کلپ چلا بنا کے چاڑو ان دے خلاف ان دی ایسی دی تیسی کر دیو انہیں غلطی کیتی ہے. لیکن علامہ غلام حسین سیدی صاحب نے کچھ موقف تے اختلاف کیتا تو حضور شیخ الحدیث علامہ محمد اشرف سیالوی صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اینو سمجھے نہیں عالم دین سمجھے نا اے ہوندے جے علم والے اساں ساری زندگی نہ انہاں دی قدر کیتی تے نہ انہاں دی قدر کیتی. سمجھ آئی نا؟ علامہ اشرف سیالوی صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے لاہور دے ایک اور عالم دین سن علامہ عبدالحکیم شرف قادری صاحب انہوں نے نال لے لیا. فرمایا سیدی صاحب نے اپنی کتاب وچ اس طرح لکھیا کہ یہ گل ٹھیک نہیں ہے تو چلو چلیے انہوں نے جا کے کوئی سمجھاویے مہربانی کرو یہ غلطی تسی اپنی تسلیم کرو اس نو بدل دیو. چلے جامعہ نعیمیہ جڑا مفتی منیب الرحمان صاحب دا مدرسہ ہے اوتھے او شیخ الحدیث سن علامہ اشرف سیالوی صاحب یہ نہیں فرمایا چھوڑو جلدی کرو میں انہاں دے خلاف بیان چاڑنا ٹھوٹے کلپ بنا کے تے فیس بک تے چاڑ دیو. نا یہ نہیں فرمایا. توڑ انہاں دے کول تشریف لے کے ملاقات ہوئی. شیخ الحدیث صاحب نے فرمایا سیدی صاحب تساں نے آ چاندی عبارتاں لکھیاں نے تے اے ٹھیک نہیں ہیں انہاں نو بدل دیو. تو قربان جب انہوں نے شرح صحیح مسلم چکی تے سیالوی صاحب دے اگے رکھی پینسل رکھ چلی فرمایا آ پئی ہے جی میں دل کردا ہے بدل چھڈو. سیدی صاحب نے کہا جی تواڈے نال کون بحث کرے جڑا اشرف سیالوی ہے. سمجھ آئی نا جی؟ جدو تسی میرے کو آ گئے ہو اے جویں چاہندے ہو میری کتاب وچ اوہی تبدیلی کر دیو مینوں کسی قسم دا کوئی اعتراض نہیں. سیالوی صاحب نے پھر عبارتاں بدل دیا اور سیدی صاحب دی کتاب دے پیچھے بیک ٹائٹل تے نوٹ لگا ہے کہ عبارتاں میں انج لکھیاں سن تے علامہ اشرف سیالوی صاحب نے کہن تے پھر انہوں نے میں بدل دیتا ہے. اے ہوندا ہے عالمانہ وقار کلپ کھیڈن لگ پڑنا تے ایک دوسرے دی عزت نو اچھالنا تے ایک دوسرے دیاں پگڑیاں اچھالنا. مولوی حضرات تسی بھی کچھ اپنے اکابرین کو سیکھو تے سنیو کچھ عزت کرنا سیکھو. خدا دی قسم سنی لوگ جڑے ہیں نا اسی صرف ایک کام دے ماہر ہاں جنازے پڑھنے بس پاویں بندے نو آپ ہی مار چھڑیے. سمجھ آئی نا؟ جنازے نہ جانا ہے زندگی وچ سکھ دا سا اساں ساری زندگی نہ علامہ اشرف سیالوی صاحب نو ساڈیاں مولویاں لین دتا حالانکہ انہاں دے پاسوں بھی سارے نہیں سن. سمجھ آئی نا؟ اے جتنے بھی اج مولوی موجود نے ہو سکتا ہے کوئی میری گل نال اختلاف کرے پر کسے دی جرت نہیں بس سامنے میں کیسے سیالوی کو گل کر جاوے لیکن اسی انہاں دا جینا حرام انہاں مولویاں نے مل کے کیتی رکھیا ہے. او اشرف سیالوی کہ خواجہ قمر الدین سیالوی جنہاں دی داڑھی نو ہاتھ لا کے لے کے سیال شریف آئے سن. او اشرف سیالوی کہ بڑے بڑے زمانے میں شیخ الحدیث جنہاں دے شاگرد سن. او علامہ اشرف سیالوی کہ خواجہ حمید الدین سیالوی نو میں آپ اپنی آنکھاں نال سیال شریف دی مسجد دے اندر ویکھیا کہ اشرف سیالوی دی پیراں نو ہاتھ لا کے خواجہ حمید الدین جانا چمدا سی. او اشرف سیالوی سمجھ آئی نا کہ جنہ دے اوپر انہاں دے استاد محترم علامہ عطا محمد بندیالوی بھی مان کردے سن کہ شکر ہے اشرف سیالوی میرا. اصل انہاں مولویاں نے ساری زندگی روندا بھی جینا مشکل کیتے رکھیا. انہاں مولویاں نے ساری زندگی جناب من علامہ سعید اسد دا جینا مشکل کیتے رکھیا. او بھی مولوی جڑے سعید اسد نو مسلمان نہیں سن سمجھدے تے کل جنازے تے پیاندے اندر اندر بندہ ہی کوئی نہ منافقت دی بھی کوئی حد ہوندی ہے. سمجھ آئی نا؟ اوہی مولوی جنہاں نے اشرف سیالوی صاحب تے فتوے لائے کہ تے مسلمان ہی کوئی نہیں رہا جدوں ختم تے گئے تے جا کے آکھن لگے ولی نہیں سن ولی بنان والے زندگی وچ ہور وفات تو بعد ہور ہاتھ بننا گا. سوشل میڈیا تو جتنے حضرات تک میری آواز جائے جو علماء کرام ہے میری حیثیت کوئی نہیں ہے میں ایک طالب علم آدمی ان پڑھا ہو سکتا ہے تواڈے شاگرد بھی میرے نالوں افضل تے بہتر ہون ہو کی سکتا یقیناً ہون گے لیکن خدارا سنیت دے حال تے رحم کرو. سنی عوام نو اپنی علماء دی عزت کرنی چاہیے احترام کرنا چاہیے تعظیم کرنی چاہیے انہاں دی انسلٹ کرنی نہیں چاہیے. گرامی قدر حضرات بہرحال لیتے گفتگو نو ختم کرنے امام المناظرین استاد محترم ہزاراں علماء کرام دے استاد مفسر قرآن سنیت دے محسن اور سنیت دی ریڑھ دی ہڈی دی حیثیت رکھنے والے استاد گرامی علامہ محمد سعید احمد صاحب اسد رحمت اللہ تعالی علیہ اسی یہی کہاں گے کہ بچھڑا تو اس ادا سے کہ رت ہی بدل گئی
بچھڑا تو اس ادا سے کہ رت ہی بدل گئی، بچھڑا تو اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویران کر گیا، ایک شخص سارے شہر کو ویران۔ غالباً غالب نے کیا سی کہ عمر بھر سنگ زنی کرتے رہے اہل وطن، عمر بھر سنگ زنی کرتے رہے اہل وطن، یہ الگ بات ہے کہ دفنائیں گے اعزاز کے ساتھ۔ سمجھ آئی نا؟ یہ الگ بات ہے کہ دفنائیں گے اعزاز کے ساتھ، زندہ رہے تو جینے کی سزا دیتی ہے دنیا۔ سمجھ آئی نا حضرات؟ علامہ سید احمد صاحب اسد رحمت اللہ تعالی علیہ، اللہ تعالیٰ استاد محترم دے مزار تے کروڑا رحمتہ نازل فرمائے، حال دی گھڑی تک 37 کتاباں تا میں لکھ چکے ہیں۔ سمجھ آئی نا؟ 37 کتاباں میں لکھ چکے ہیں۔ سمجھ آئی نا؟ 37 سال ہی میری عمر ہے، ایس 2 جنوری نو 37 سال میری عمر ہوئی ہے، تو اس تو پہلے میں 37 کتاباں پوریاں کر لیا سان۔ سمجھ آئی نا؟ تو جنہ دے شاگرداں نے اتنا کام کر چھڑیا، سوچو استاد نے کتنا کام کیتا۔ مثالیں تو ہزار علماء دے استاد سان۔ اللہ کریم اپنے محبوب دا صدقہ